گرامی قدر 14 اگست کے حوالہ نال میں تہاڈی ضمیر تے تھوڑی دستک بھی دینا چاہنا. اج ساڈی ملت دے نوجوان نو بھول گیا کہ نظریہ پاکستان کی ہے. اج پھر مسلمان دے ذہن وچ ڈالیا جا رہا ہے کہ ساڈا خون ایک ہی رنگ دا ہے. یہ کیا جا رہا ہے کہ وہ بھی انسان تے اسی بھی انسان ہاں. بد مذہبانوں تے مسلمانوں نے بھائی بھائی قرار دیتا جاواں دیاں سازشاں کیتیاں جا رہی ہیں. تو آئیے اسی لوٹ جائیے. لوگ کہندے نے کہ لکیر دا فقیر نہیں بنی دا، پر میں کہنا کہ بچت ہونا دی ہوندی ہے جڑے محمد دی عشق دی لکیر دے فقیر بن جاندے نے. پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرما دے سن جتی نویں لے کے پایا جے، کپڑے بھی نویں لے لیا جے، دکان بھی نویں تے مکان بھی نواں بنا لیا جے، پر دین محمد دا پرانا جے ہی رکھیا جے. دین پرانا جے ہی رکھیا جے. آؤ اسی آج بھی پرانے دین وال لوٹ جائیے. او جڑا 1500 سال پہلے عرب دی دھرتی تے تشریف لے آیا، آج بھی مسلمان اپنے زوال تو عروج وال جا سکدے. اسی کدے واپس لوٹ جائیے اپنی تاریخ وال. گرامی قدر حضرات، اللہ کریم نے فرمایا، ارشاد فرمایا وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا، فرمایا جڑا اسلام نو چھوڑ کے تے غیر دین وال ٹر پوے، پروردگار نے ارشاد فرمایا فَلَن يُقْبَلَ مِنْهُ، فرمایا کہ قبول کر لوے غیر دینوں. اللہ فرما دے وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ، فرمایا او آخرت وچ گھاٹے دا سودا پیا کر دے، او گھاٹے دا سودا پیا کر دے. آئی دو قومیں دی نظریے دی بنیاد رکھ دیتی گئی. فرمایا اسلام او دین ہے جڑا اللہ نو بڑا پسند ہے. فرمایا اللہ دے نزدیک صاحب تو پسندیدہ دین اسلام ہے. پھر کیویں ہو سکدے کہ نبی پاک دا کلمہ پڑھنے والا کسے ہندو دے نال کسے مشرک دے نال یاری لگا لے، او دے دین نو اچھا سمجھنے کی کوشش کرے؟ بلکہ اللہ نے ارشاد فرمایا کہ میرے نزدیک ان الدین عند اللہ الاسلام، فرمایا بہترین دین اسلام ہے. آئیے گرامی قدر حضرات، اس دور دے اندر جدو رام تے رحیم مسجد تے مندر دی پہچان ایک کرن دی کوشش کیتی گئی، اس ویلے بیدار مغز لوگاں نے تحریک پاکستان دی بنیاد رکھی. انہوں نے اپنے خون دے نال اسلام دی آبیاری اور پاکستان دیاں بنیاداں دی آبیاری فرمائی. وہ لوگ جڑے اسلاف اہل سنت و جماعت سن، اج عجیب منظر ہو گیا. تاریخ اسلام دیاں کتاباں کھول کے دیکھیے تے او جڑے ہیرے سن انہاں نو پتھر بنا کے پیش کیتا گیا، تے جڑے پتھر سن انہاں نو ہیرے بنا دیتا گیا. تاریخ تبدیل کر دیتی گئی. آئیے ممبر رسول تے بیٹھن دا سی قرض ادا کریے کہ ممبر رسول تو پیغام دیتا جاوے جڑا اولیاء اللہ دا پیغام سی، جڑا اہل سنت